صادق الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقاتا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وجل فرج آل محمد رحمان رحیم کریم اللہ بانیان دے رزق عزت بخت اضافہ فرما خصوصاً سیٹھ اکرم دے درجات بلند فرما بانیان دے اور جتنے مرحومین دنیا دے ٹول گئے انہوں دے درجات بلند فرما کریم اللہ بھائی اور دعا ذمہ لا رہے ہیں انہوں دی ہمشیرہ بیمار کربلا دا صدقہ مالک صحت کلی عطا فرما کریم اللہ ساڑھے پردے علیہ وارث دا جلد ظہور فرما مریو حسین حسین کریں دے اٹھی بھی علی علی کریں دے دامن پنجت بہران دا ہوئے ہاتھ سنگونا گاران دا ہوئے اللہم صلی اللہ محمد والے محمد نعرہ تکبیر نعرہ رسالت سلیمان یکزبان نعرہ حیدری یا آئی نعرہ حیدری یا آئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت یزیدیت پاک سین دے دشمنات لعنت باواز بلند سلوات سامنے آؤ جاؤ نا آؤ جاؤ بھٹ صاحب مجلس پاک دا ماحول صلی اللہ محمد وآل محمد دعا پہ منگدہ اس پاک دربار اس طیب تے تحیر تلار ہے ذکر اس پاک تے عظیم محفل اسادت و ڈٹورہ آبانیان دہ تمام میرے تو پہلے سرکار دے عزت دار مدہ خان دی پڑھائی بمائمہ حقیر دے لاہور دی پاک ملکہ اپنے دربار چو منظور تے مقبول او جائیں وسدیرانو ویڑے وسدیرانو نگریاں و شہر و گھار آباد و شادران جتھا مدینے علیہ سیدان دا پاک تے سونا ذکر میں نے پورا یقین ہے ذکر شبیر بھائی اکرم انہاں دی روح موجود 4:17 تو آج دی پاک نوکری دا غاز توجہ میرے پاس کرے شہید ہو کے جو دار فنا سے اٹھتا ہے مولا حسین کی پاک ماں کی دعا سے اٹھتا ہے میرے حسین کے غم میں مرے کوئی زمانے میں جہاں بھی دفن کرو کربلا سے اٹھتا ہے صلوات سارے حضرات بلند آوازنا چار 17 پاک سیدات عظمت دیاں خدا اپنے دامن کو جال گئیے ہوا چراغاں کو بال گئیے خدا کو خطرہ ہائی کربلا وچ بطول خطرے کو ڈال گئیے بلند آواز نہ صلوات پڑھ انجے نہیں صلوات بنی اس پاک گھرانے واسطے بلند آواز نہ اللہم ملنگا دے وعدہ ہے وعدہ وفائی خلافی نہ دے سا وعدہ ہے وعدہ خلافی نہ دے سا عقیدہ ولایت منافی نہ دے سا ملنگا دے میں قاتل کو پیودا قتل بخش دے سا علی دے مخالف کو معافی نہ دے سا اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ بلند صلوات الحمدللہ رب العالمین صلاة و سلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات آدھپیاں منگو دعا نا پتر مرن میں بسم اللہ کراں تیریاں دیاں دے پردے ہومن رومن دیاں رتی رومن دے دہاڑے منگو دعا نا پتر مرن تے شالا عید دیڑی کہما دے وہ صدمہ ماں
پیو نہیں بھولدا رہندا قبر دے وچ وی یاد میں بسم اللہ کراں جی بسم اللہ کراں تیریاں دیاں دے پردے ہون منگو بھی دعا او نا پتر مرن شالا عید دے ڈی کہما دے اے صدمہ ماں پیو نہیں بھولدا اونا دا قبر دے وچ وی میں صدق ونیا سین رکیا تو جڑی اجڑ گئی وچرا دے میں صدقے جاواں میں بسم اللہ کراں جندی جوڑی ظلم دے نال آئی کس گئی تے من دریات توڑیاں دیاں دے پردے ہون مظلوم کربلا تھانو کسی کمینے دا محتاج نہ کرے ہر اک دا وضو ہو گیا دل چاہتا ہے اسے دی منے چکو وین سناوا کوئی عید نہ وطان تو دور آوے تے منگو کل حبدار دعائے او شالا عید دے دی ہر گھر دے ویچ ہوئے بین دے کول بھرائے کائنات تو وکرے او رنگ دے ویچ تے ڈٹھی ایک پردے سنمائے دیو شالا لیو ممبر دی قسم ہے جڑی عید دے دی کورو دی رہی پتران دے چولے زندہ سلامت رہو حکمن دو وین میں پڑھن مالک توڑی ساڑی نوکری عبادت اپنے دربار منظور تو مقبول باجمات سلوات پڑھو تو میں نوکری مکمل کرا انجھے نہیں سلوات بنی اس پاک گھرانے واسطہ بلند آوازنا مولا تو نمستہ رکھے سخی شبیر دی پاک اممہ تو انو کسی دا محتاج نہ کرے سلوات بلند آوازنا پڑھو پاک حسین دی پاک اممہ تو انو اپنی حفظ ایمان سے رکھے لو جی دو شیر نعت رسول مقبول اجازت ہے جی اندیاں شانہ کون سناوے میں بسم اللہ کراں اندیاں شانہ کون سناوے کون سناوے جیندہ ذاکر رب بن جاوے تھوڑی زندگی دے راز ہوں دیاں شانہ کون سناوے جیندہ ذاکر رب بن جاوے حضور کی شان دے مالک کے توجہ میرے پاس ایک رہے زلف کھلے تا رات ہو جاندی او زلف کھلے تا رات ہو جاندی جے ہسے تا دن چڑھ جاوے اللہ کرا حیدری نظر اللہ نے آج حسین بھگ کے شاہ مشرق کہن گھلے پاک زارہ دے پاک چین گھلے بھائی دے ہاتھ چون بہانہ بڑھے ہیں اونج تلنگر حسین گھلے ان دیاں شانہ کون سناوے جیندہ دا کر رب بن جاوے زلف کھلے تاں رات ہو جاندی جے ہسے تاں دن چڑھ جاوے جڑے سرکار دن نہ لین دے صدقہ ٹکر پہ کھاندن اتھ رکھ دے تواری زندگی ہوئے وارث زمانہ تو نمست رکھے معراج دا واقعہ توڑے بچے نو یاد تشریح وقت نہیں ڈائریکٹ مشکور عرف تو انو شیر دی سرحد تک لیک جامنا چاندے عرش مولا دا گھر ہے اللہ پیاد ہے عرش مولا دا گھر ہے او عرش
عرش مولا اوندا گھر ہے بے شک جتیاں پا کے آوے سبحان اللہ ہوندیاں شانہ کون سناوے بلند صلوات میرے سامنے چاہنا آخری سطر حسنین شریفین کس شان دے مالکن کس عزت دے مالکن ہوندیاں شانہ کون سناوے جیندہ ذاکر رب بن جاوے زلف کھلے تا رات ہو جاندی جے ہسے تا دن چڑھ جاوے عرش مولا ہوندہ گھر ہے بے شک جتیاں پا کے آوے سر چاونات بعد وزن کرے کل کائنات ہے جیندہ صدقہ ہو کل کائنات ہے جیندہ صدقہ او حسنین نو چاہ کے کھڑاوے آؤ جیو مولا حسین تو نور شند رنگلا میں پاک سیدہ تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے بلند آواز نہ صلوات پڑھیں جیو پہ باتی درود پڑھو والے محمد دی ذات مولا تو انور شاند رنگ لاوے پاک سیدہ تو انہوں کسے کمینے دا محتاج نہ کرے بلند آواز نہ صلوات پڑھو تو میں دو شعرت کرا لنگر بعد ہی تقسیم کرے بھائی جان مجلس دا کچھ ماحول ہے توجہ ہے میرے پاس ہے انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں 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 انہاں بندیاں تے راضی ہاتھ بلند کر کے بولو حیدری بندیاں تے راضی خدا کوئی نہیں انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں جنہ زہرا دا کیتا حیا کوئی نہیں تمہاری زندگی ہوئے یا علی انہاں بندیاں تے راضی خدا کوئی نہیں جنہ زہرا دا کیتا حیا کوئی نہیں سر چاونا تے بعد دا وزن کرے تواری نظر شیر پہ کردن جڑے غازی دے نو کرو آکھے غازی دا جھولا جھولا کے حسن توجہ جھولا کے حسن ایڈا سونا کسے دا بھیرا کوئی واری زندگی آوان اگے کر لو بارش آ رہی بسم اللہ کرا زندگی دراز ہوئے انہاں بندیاں ترازی خدا کوئی نہیں جنہ زہرہ دا کیتا آکھے غازی دا جھولا جھولا کے حسن ایڈا سونا کسے دا تسا حکم کیتا ہے میں قصیدہ شروع کر چھوڑے ہے ایڈا سونا کسے دا بھیرا کوئی نہیں ہر بندے دے نصیبہ چھ ذکر حسین ہے ہی نہیں اتھا وہ بندہ آندہ ہے جن نامن حسین دی مانو چنگا لگ دا ہوئے توجہ میرے پاس کرے ہے جیڑا مجلس چی آکے نہیں بیٹھ دا جیڑا مجلس چی آکے نہیں بیٹھ دا ان دی جنت دے وچ بھی جگہ کوئی نہیں سبحان اللہ یا علی تواری زندگی امن مالک تون مشہد لے جائے بادشاہ رضا دے روزے تے جاؤ مولا دے ایک دروازہ ہے بابے توسی اتھا کھڑ کے میں 2:17 تلاوت کی دیا جی ندیلیں چے مشہد دوالی راج پہ کردہ ہے سر چاونا تے بعد دا وزن کرے ہے خود مولا رضانو خدایا کیا خود مولا رضانو خدایا کیا تیرے
ورگا جہاں تے رضا کوئی حیدری خود مولا رضا نو خدایا کیا خود مولا رضا نو خدایا کیا تیرے ورگا جہاں تے رضا کوئی بس لٹھی گئی ہے علی دی شریف دی اے بغیرت لٹ دے برین تحق بینوا دے رین آرام نہ لٹو جندہ ڈار ہائیو عباس لہ گئے بس کافی لمبا سفر کرنا ہے بھرامان الوعدہ ہی وعدہ وفا ہو گیا مالک اس ذکر دا صدقہ سیٹھ اکرم دے درجات بلند پر 14 جون تے میں 217 تلاوت کی تھی ہیں کہ سنتے رہے زندگی بھر ذکر شاہ مشرق ان کے سیٹھ اکرم بہشت میں ہے صدقے حسین کے صبح شام روکیو منگی کر مومنا دعا ہون تشالہ وسے گھر حسین دا صبح شام روکیو منگی کر مومنا دعا ہن تشالہ وسے گھر حسین دا میں صدقے جاواں شام روکیو منگی کر مومنا دعا ہن تشالہ وسے گھر حسین دا صبح شام روکیو منگی کر مومنا دعا صادق آل محمد فرمیندے جیڑی دعا روندی اکھی نال منگی وے او جلد پوری ہوندی ہے دیا اسی آلہ لیا پہلی دعا پیا منگنا شاءاللہ او پھرا نہ مرے جن روان علی بھیر نہ ہوئے میں صدقے جاواں علی دیا دیا مکان منظور فرماون صبح شام روکیو کیا بات ہے منگی کر مومنا دعا اڑتے شاءاللہ او پھرا نہ مرے جن روان علی بھیر نہ ہوئے شاءاللہ او دیا نہ مرے جندے پھرا کوئی نہ ہوئے میں صدقے جاواں علی دیا دیا مکان منظور فرماون ہن تشالہ وسے گھر حسین دا صبح شام روکیو منگی کر مومنا اللہ مان تشالہ وسے گھر حسین دا شام دا زندان بھین زخمی پھرا زخمی وسے گھر حسین دا پھرا دی کانڈ زخمی بھین دے کانڈ زخمی دعا ہن تشالہ وسے گھر سبحان اللہ صبح شام روکے مری سینہ دی سجاد میں چوری وینیا ہن تشالہ وسے کربلا چ مسگر کان پانی منگیا مینو پانی نہ ملیا کربلا تو لے کے شام تائی تیرے زنجیر کان پانی منگ دی آئیا بی بی آدھی مینو پانی نہ ملیا سجاد تو پیو دی پاک دوارا سے میں پیو دے سیلے دا تویزا تیری بینا ملت کرے لیا میں چوری میں لیا جے یزید کفن دیوی مینو کفن نہ پوے بی بی آدھیو میں بے کفن دی دیا صدقے جی کرا سیدہ دے مدینہ مریا تیرے مران دے مول پونا مینو شام کھا گئی سیدہ دے مدینہ مریا تیری جنت البقی چ سونی قبر بنوا او تے کو سونا کفن پواوا میں غریبا اڑتے آجو جناب